اینا جڑے حضور نال محبت رکھتے ہوئے ماشاءاللہ اتنا مجمع بہت بڑا مجمع ہے اور آواز بہت کام آندی پئی ہے جڑے سبحان اللہ آدھر بیٹھے ہوئے ہاتھ چاہتے ہیں تو سبحان اللہ ہاں قضا ہور تھوڑے جے سالین دے جناب اللہ بچہ صابری صاحب دی فرمائش تے انہا دے دو اشار توجہ کرے سو قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے کیوں کہ جے دی زندگی آنو تے آلین دے جے دی زندگی آنو تے آلین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے تیرے کم تو تینوں مڑنا نا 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 تیرے کم تو تینوں مڑنا ٹوکاں گا میں آن جم جم کے تینوں نہ روکاں گا میں آن جم جم کے تینوں نہ روکاں گا میں کیوں کہ ماہی رسیا ماہی رسیا منا لین دے ماہی رسیا ایڈو سائیں آگئے میں کون رکھ تے دید ٹکاون دے دی تانگ تنگیں دے گزرا ہے اور رج رج تے موج لہان دے پیر چماون دے جے دی زندگی آنو تے آلین دے اے قضا ہور تھوڑے جے تیرے کم تو تینوں مرنا ٹوکاں گا میں روکاں گا میں آن جم جم کے تینوں نہ روکاں گا میں کیوں کہ ماہی رسیا ماہی رسیا منا لین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے شیر سارے عاشقان متواصل سبحان اللہ آکھو سارے حضرات ہاتھ چاہتے ہیں کہ سبحان اللہ جنہیں کو حضور نال محبت ہے اچھی آواز اللہ کو سبحان اللہ آج انشاءاللہ میں تاکوں حضور دے یار دی گال بھی سنوے سن تا سارے حضرات کیا خیال ہے سن سو اور سارے حضرات ایک دعا کو سبحان اللہ سلطانی صاحب چاندنی
سجن آونا میری میت تے رب دے سجن آونا میں کسے گیا ہار سنگار کرو میرے اج دلدار دی آمد ہے میرے میلے ویس لہا چھوڑو میرے اج من ٹھار دی آمد ہے اور کیا کہ جلو لوگ دے نہ آج ہوں غم خار دی آمد ہے میں کوارس ناز قسمت تے او میرے گھر سرکار دی آمد ہے چاندنی کر لئی آپ چانیا میری میت تے رب دے سجن آونا میری میت تے رب دے سجن آونا کیا کہ او دی راہ وچ اکھیاں وچھالن دے او دی راہ وچ اکھیاں وچھالن دے جیندی زندگی قضا ہور تھوڑے جے سالین دے